جت گیا وا تے نبوت دے لب کھلے میرے آقا فرما دے گل سن چھوٹیا تو بھی جت گیا ہے تے وڈا بھی جت گیا ہے میں دعانو قبول کر لیا ہے میں دعانو قبول کر لیا ایک پاسے 1000 دا لشکر ایک پاسے 313 اے میدان بدر سجیا ہویا اسلام دا پہلا مارکا ہے نا تے نبی دے یار ٹر پینے نا اصحاب پیغمبر نکل پینے نا آخا اسمان تو نصرت آ رہی آنے نا حضور نکل پہ انہاں کل تلواراں بھی پوریاں کوئی نہیں نیزے بھی پورے کوئی نہیں نا انہاں کل سواریاں بھی کوئی نہیں پیرا تو بھی ننگے تے پیٹوں بھی پھکے لینا ٹر دیا ٹر دیا ٹر دیا ٹر دیا میدان کارزار وچ ٹر گئے جدو اوتھے پہنچے نا تے یہ چھوٹے چھوٹے دوویں نال نے میں اب دعوت کتاب دوں گا خطیب پاکستان فاضل نوجوان حضرت مولانا سرفراز احمد نجمی صاحب آئیں اور اپنے مخصوص انداز میں ہم کو نصیحت فرمائیں۔ بسم اللہ الرحمن الرحیم محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا فی وجوہہم من اثر السجود سبحانک لا علم لنا اللہم سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ صدق اللہ خالق مولانا العظیم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ گر چاند ہے محمد پڑھیے پڑھیے درود پڑھیے رمضان چوکھا ثواب ملتا ہے۔ گر چاند ہے محمد تو ستارے ہے صحابہ واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ لو شوق سے نام صحابہ کا لو شوق سے نام صحابہ کا اگر تجھ کو
طلب ہے جنت کی، نال آمین بھی کہو، اگر تجھ کو طلب ہے جنت کی تو پلہ تھا مصحابہ کا۔ قابل صد احترام ذی وقار مکرم محترم بزرگوں، عزیز بھائیوں، نوجوان محبوب ساتھیوں، پردے اندر بیٹھ کر سماعت فرمانے والی پردہ نشین ماؤں، بہنوں، بیٹیوں، مختصر حمد و ثنا کے بعد درود و سلام آقائے دو جہاں سرور کون و مکان رحمت دو عالم حبیب خدا محبوب کبریا حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ واسطے توجہ میرے بزرگوں، دوستو، آج کا یہ عظیم الشان فقید المثال شان قرآن سالانہ اجتماع با رونق اور باوقار ہے۔ اپنے برادر مکرم محب العلماء پیکر اخلاص محترم جناب شیخ عبدالحفیظ سبحانی صاحب دامت برکاتہ العالیہ انہاں دی پرخلوص دعوت تے 9:30 بجے تو لگ کے رات دے 1:45 بجے تک بندہ حاضر خدمت ہے۔ میں اپنے پروردگار دا کن الفاظ نال شکریہ ادا کراں جس پروردگار نے آپ جیسے نورانی چہرے دی دوبارہ اللہ پاک نے زیارت نصیب فرمائیے۔ دعا ہے کہ مولا کریم اس مرکز نو، اس گلشن نو سدا آباد رکھے، اللہ تانوں بھی آباد رکھے۔ خطابات بیانات آپ نے بڑے ولولہ انگیز سماعت فرمائے نے۔ شہر گجرا والے تو جدوں میں سفر شروع کیتا ادو میرا عنوان کچھ اور ذہن دے اندر سی، جن جن علماء کرام نے بیان کیتا ہے وہ میں سنے ہے۔
بس حجرے اندر بیٹھے ہی او دا فضل منگے ہے، او دا کرم منگے ہے. سارا عنوان تبدیل کر دیتا ہے. سیانے لوگ بیٹھے ہو، دنا لوگ بیٹھے ہو، میری اکھیاں دے تارے بیٹھے ہو، دل دا سرور بیٹھے ہو. سلامت رہو، آباد رہو. سیانے لوگ یہ گل کرتے ہیں کہ جدو بندہ کو گل کردا ہوئے او دی توجہ نال گل سنی جائے تاکہ گل کرن والے نو پتہ لگے کہ میں گل کر رہا، سنن والے نو پتہ لگے کہ میں گل سن رہا. ماہ رمضان المبارک عظیم مہینہ چند دنوں دے بعد جدائی دین والا ہے. پھر قسمت یا نصیب. اللہ کئی رمضان نصیب فرمائے. اس دیاں بہاراں، اس دے نظارے، اس دیاں رونقاں، اس دیاں رحمتاں، اس دے فضل، اس دے کرم. اے جندے تسی آئے ہو، میرا پورا یقین ہے کہ تسی رب دے آئے ہوئے مہمان دی روزہ رکھ کے بھی قدر کیتی ہے. توجہ، قیام کر کے بھی قدر کیتی ہے، تلاوت قرآن تے صدقہ و خیرات کر کے بھی قدر کیتی ہے، نفل و نوافل تے ذکر و اذکار اپنے آپ نو پورا تیار کیتا ہے، پورا رنگے ہے. یہ سارے اعمال، یہ ساریاں نیکیاں، انہاں دے پیچھے ایک گل ہے. توجہ ہے یا کوئی نہیں؟ جلسہ رضاباد سبحانی مسجد تے توجہ تہاڈی آگا میرا خیال شاہ کوٹ دے اڈے تے پہنچی ہے. پوری توجہ فرماؤ. یہ سارے اعمال تے ساریاں نیکیاں، انہاں دے پیچھے ایک گل ہے. او گل کھولن تو پہلا ڈون سبحان اللہ کہو. ایڈی ٹھنڈی سبحان اللہ نہیں چاہیے، کس کے کہو سبحان اللہ. سیدھے پدرے ہو جاؤ، نہیں تو پھر میں تمہیں دوجی طرح سیدھے پدرے کراں گا. شیخ صاحب نو بڑا یاد ہے، جملے بڑے نوٹ کر دینے. یہ سارے اعمال، حج، روزہ، زکوٰۃ، صدقہ، خیرات، یہ دے پیچھے کوئی گل ہے، یہ دے پیچھے کوئی گل ہے کہ اے پروردگار، اے ساڈے الہ العالمین، اسی روزہ تے قیام تے عمرہ تے حج تے صدقہ تو خیرات اس واسطے کرنے ہاں کہ اے پروردگار اساں تیرے کولو تیری جنت لینی ہے. او ٹھنڈے سامعین تے میرے ستے سامعین، ایتھے بندہ کرے کی؟ رات دا ہن 1 وجہ ہے، تواڈے 12 پہلے وج گئے نے. جاگ دے بیٹھے ہو؟ ماشاءاللہ ماشاءاللہ. ہاتھ چکو ہاں، ستے ستے. ہاں جی واہ. یہ دے پیچھے جڑی گل ہے نا، وہ یہ کہ ربا اے سارا کچھ کر رہے ہیں، روزے دی حالت اندر، قیام دی حالت اندر، صدقہ و خیرات دی حالت اندر. پروردگار اساں تیرے کولو جنت لینی ہے. شوق جنت، طلب جنت، ذوق جنت. اے میرے پروردگار ہے جننے آئے نے، اس سارے دے دل وچ جنت دا شوق ہے، اس سارے دے دل وچ جنت دی طلب ہے، اس سارے دے دل وچ جنت دا ذوق ہے. لیکن قربان جاں نبی دے یاراں تو سبحان اللہ کہو.
قربان جان نبی دے یارہ تو، قربان جان غلامان مصطفیٰ تو، اصحاب پیغمبر تو، حضور دے جان سارا تو، قربان جان جنہ نے مال، جنہ نے اولاد، جنہ نے وطن، سارا کچھ قربان کرن تو بعد یہ ہوئی گل کہیے کہ اے پروردگار اسی تیرے کولو لبنا چاہنے ہاں تے جنت لبنا چاہنے ہاں۔ تے اے او نبی دے غلام نے، اصحاب پیغمبر او غلام نے۔ خدا دی قسمیں حضور نو جڑے رب نے یار دیتے نے نا، انہاں یاراں ورگا کائنات وچ یار نہیں ہے۔ توجہ کریا جے، تسی بکل وچ بھی بیٹھے ہو نا تے میری اکھ نے بڑی دور جا کے تانوں پہچان رہا ہے۔ جدوں میں ایتھے جمعہ پڑھاندا سا تسی دوروں چل کے آندے سو، میں ایتھے بیٹھے تانوں پہچان لیا۔ سلامت رہو، اللہ اکبر۔ نبی دا ہر یار جڑا رب نے سچا دیتا ہے، سچا دیتا ہے۔ میں ابو بکر وال ویکھاں تے او دی مثال نہیں، عمر وال ویکھاں تے او دی مثال نہیں، عثمان و علی طلحہ و زبیر سعد و سعید وال ویکھاں تے او دی مثال نہیں۔ اے تے او نبی دے یار نے، اے تے او نبی دے حبدار نے جنہ سارا کچھ قربان کر کے کہ اے ربا اسی شوق جنت رکھنے ہاں، اسی طلب جنت رکھنے ہاں، اسی ذوق جنت رکھنے ہاں۔ آئیے ذرا توجہ فرمانا، الہ العالمین نے اعلان فرمایا، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم، اللہ پاک نے قرآن نازل کیتا۔ اللہ فرماندے نے محمد الرسول اللہ، اللہ تواڈے ذوق پیدا کردا ہے۔ محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اللہ فرماندے نے محمد الرسول اللہ، محمد اللہ دے رسول نے تے آجڑے محبوب دو عالم دے کھبے بہن والے، سجے بہن والے، آمنے سامنے بہن والے، والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم، آپس اندر محبتاں کرن والے، آپس اندر پیار کرن والے، آپس اندر محبتاں ونڈن والے نا۔ اے نبی دے یار نے، نبی دے یاراں نے اللہ دی جنت حاصل کرن واسطے مال دی پرواہ نہیں کیتی، جان دی پرواہ نہیں کیتی۔ نبی دے یاراں نے اللہ دی جنت لین واسطے سارا کچھ قربان کر دیتا ہے نا۔ پھر میں تیری نبض تے ہاتھ رکھ لیا ہونا، میرے ال ویکھو، ذرا میرے ال ویکھو، اے میں تہاڈی نبض تے ہاتھ رکھ لیا۔ یہ نہ سمجھے کہ میں کوئی حکیم ہاں، میں تھوڑی جی ایک ضرب نہ لگاواں، تھوڑی دیر ایک ضرب نہ لگاواں تاکہ تسی جاگو۔ نبی دے یاراں نے تن من دن قربان کیتا ہے، کتھوں؟ محبوب تو ہر شے قربان کیتی ہے، اس واسطے کہ پروردگار دی جنت مل جائے۔ توجہ میرے معزز سامعین، اللہ اکبر یا حی یا قیوم۔ اسی واسطے پھر میں کیا کرنا، اصحاب نبی دے پیارے نے، یہ نہیں گل بننی، اچھی سبحان اللہ کہو۔ مینوں انج پیا لگدا ہے کہ جویں ہون کام شروع ہون لگا ہے۔ توجہ کرے آج، اصحاب نبی دے پیارے نے، اوہ جنہ تن من دین تو وارے نے، اصحاب نبی دے
پیارے نے اصحاب نبی دے پیارے نے او جنہ تن من دین تو وارے نے او جنہ تن من دین تو وارے نے اصحاب نبی دے پیارے نے ابو بکر عمر دی شان لوگو پھر کہو سبحان اللہ سبحان اللہ پوری کر دیو ہور نہیں کچھ کرن جوگے ہیں سبحان اللہ پوری کر دیو کچھ ہور نہیں کرن جوگے شیخ صاحب وہ دوجیاں دا مجمع ہوندا نا دوجیاں بھراواں دا وہ بھی ساڈے بھائی نے کئی آئے نے وہ نری سبحان اللہ نہیں انہاں کچھ ہور بھی نال کرنا سی ہیں انہاں کچھ ہور بھی کرنا سی نال چلو ہور تے نہیں کرن جوگے تے قسم نہیں تروڑن جوگے تے کم از کم سبحان اللہ تے کہو نا یار توجہ توجہ اصحاب نبی دے پیارے نے او جنہ تن من دین تو وارے نے او جنہ تن من دین تو وارے نے ابو بکر عمر دی شان لوگو ابو بکر عمر دی شان لوگو کیویں بیان کراں کیویں بیان کراں کیویں بیان کراں کیویں بیان ہوئے ابو بکر عمر دی شان لوگو کیویں بیان کراں کیویں بیان ہوئے اتے سارے موتی ہیرے نے اتے سارے موتی ہیرے نے اتے سارے موتی ہیرے نے آقا دیاں اکھیاں دے تارے نے اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے پیارے نے اے او نبی دے یار نے اے او حضور دے غلام نے نا جنہاں نے شوق جنت وچ آ کے اپنا تن قربان کیتا اپنا من قربان کیتا اپنے بچے قربان کیتے اپنیاں اولاداں قربان کیتیاں ہاں ہاں اے تے او نے جنہاں نے وطن قربان کیتا ہے نا اے ویکھ لے مکے دے اصحاب پیغمبر نے نا اے نکل دیا جدو ہجرت دا محبوب نے حکم فرمایا نبی دے یار کوئی شام وال جا رہا ہے نبی دا یار کوئی عراق وال جا رہا ہے کوئی ایران وال جا رہا ہے کوئی نبی دا یار مصر وال جا رہا ہے نا اللہ دا قرآن اعلان فرما رہا ہے والسابقون الاولون والسابقون الاولون من المهاجرين والانصار والذين اتبعوهم بإحسان اللہ فرماندے نے جنہ ایران وال گئے جڑے عراق تے شام تے مصر وال گئے او سبقت لے گئے او اگے لنگ گئے نبی دے یار نمازاں وچوں اگے لنگ گئے نبی دے یار تہجداں وچوں اگے لنگ گئے نبی دے یار روزے وچوں اگے لنگ گئے نبی دے اصحاب اے جناب والا قیام وچوں اگے لنگ گئے نبی دے یار جڑے نے نا او ہر لحاظ نال اگے نکل گئے نا اے نبی دے یار نے نا اللہ دا قرآن دل لگا کے سننا فیصلہ بادیا پتہ نہیں زندگی نے وفا کرنی ہے یا کوئی نہ آج میرا دل کر دے میں دل لگا کے محبت نال تیریاں چوڑیاں دی قرآن دی زینت بناوا تیریاں چوڑیاں دے اندر میں قرآن دے پھول کیرا تیریاں چولیاں دے اندر میں قرآن دیا کلیاں دے کے جاوا سنیے اللہ دا قرآن اولا ایک علا ہدی من ربہم واولئک هم المفلحون کدھرے پروردگار نے اعلان فرمایا اولا ایک
علی ھدی من ربہم واولئک ھم المہتدون۔ اے اللہ دا قرآن کہہ رہا ہے او لوگو نبی دے یار رب والوں فلاح پانے والے نے، نبی دے یار رب والوں نا ہدایت والے نے نا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے کون نبی دے یار نے؟ ہاں ہاں میں انج کر کے بھی کیا کرنا، چن بیٹھا ہوئے گا۔ پھر کہو سبحان اللہ۔ چن تو مراد آمنہ دا چن ہے، چن بیٹھا ہوئے گا تے ستارے سیڈاں تے ہون گے، ہیں چن مصطفیٰ بیٹھے ہون گے تے ستارے، ایک ستارہ صداقت ہے، مر جاؤ مدینے جا کے، ایک ستارہ صداقت ہے، ایک ستارہ عدالت ہے، ایک ستارہ سخاوت ہے، ایک ستارہ شجاعت ہے۔ اے نبی دے یار اصحاب پیغمبر چل دے کھپے سچے، چل دے گرد دے نوا حضور دے کول بیٹھے ہون گے۔ کیسا منظر ہوئے گا جدو حضور دے کول بیٹھے ہون گے، ہیں حضور دے چہرہ پر انوار تے رج رج کے نبی دے یار دیدار کر دے ہون گے، ہیں میں قربان جاواں نبی دے یاراں تو، نبی دے یاراں تو قربان جاواں۔ شیخ صاحب جنہاں نے خدا دی قسمیں مدینے وچ ڈون سبحان اللہ کہو، اگلی گل کریے اچھی سبحان اللہ کہو، جملہ دین لگا ضائع نہ کرنا۔ جنہاں نے مدینے وچ مصطفیٰ دا مکھ ویکھیا ہے، جنہاں نے مکے وچ مصطفیٰ دا چہرہ دیکھے ہے، اے او اصحاب پیغمبر نے جنہاں نے بدر تے احد تے حنین دے اندر مصطفیٰ دا مکھ دیکھے ہے تے اے سارے بیٹھے نے، صحابہ کول نے، جم گٹا لگ گئے۔ کیسا منظر کیسا سما ہوئے گا؟ پھر میں کیا کرنا؟ بن دیکھے ہے فدا ہر کوئی، دیدار کا عالم کیا ہوگا۔ پتر میرا زین العابدین بھی کہے سبحان اللہ۔ یہ شہزادے پتر نے ہیں زین العابدین حمزہ ہیں تے ایک عبداللہ۔ میں جو تے جمعہ پڑھاندہ ہوں میں کئی دفعہ انہوں نے کہا جو میں وے کے نہ انہوں ہسی جان دیا تے میں کہتا چھوٹے چھوٹے سو کدی انج نو ہوندے سو کدی انج نو ہوندے سن۔ اللہ انہوں بھی سلامت رکھے تے اے ساریاں دے پترانو اللہ سلامت رکھے۔ کہانی ونڈ میں کدی کیتی نہیں، اللہ ساریاں نو تے آج جن بزرگ بیٹھے نے نا جی ان ساریاں نو اللہ سلامت رکھے۔ تے میں ایک دعا دین لگا، سارے آمین کہیا جے، مرد بھی کہیا جے تے خواتین بھی کہیا جے۔ شہنشاہ ادھی رات دا ویلا اوپر ہو گیا ہے، 1:15 ہون والا ہے۔ اے جننے بندے بندیاں آئیاں نے پروردگار انہاں ساریاں نو سونے نبی دی خواب دے اندر زیارت نصیب فرما دے۔ ٹھنڈی آمین کہی دے۔ اے میرے پروردگار جننے بندے آئے نے، جنیاں بندیاں آئیاں نے، شہنشاہ انہاں ساریاں نو اپنے محبوب دو عالم دی خواب دے اندر زیارت نصیب فرما دے۔ تے کیسے نبی دے یار تے حبدار، پھر میں کیا کرنا؟ بن دیکھے ہے فدا ہر کوئی، دیدار کا عالم کیا ہوگا۔ بن دیکھے ہے فدا ہر کوئی، دیدار کا عالم کیا ہوگا۔ وہ جب زلف کا ذکر ہے، وہ جب زلف کا ذکر ہے قرآن میں، وہ جب توجہ، وہ جب تو آجی نظر شیئر کرنا چاہنا۔ وہ بن دیکھے ہے فدا، وہ بن دیکھے ہے فدا ہر کوئی، دیدار کا عالم کیا ہوگا۔ وہ جب زلف کا، وہ جب زلف کا ذکر ہے قرآن میں،، والضحیٰ واللیل اذا سجا، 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 والضحیٰ واللیل اذا س
والضحى واللیل اذا سجا، اوے بن دیکھے ہے فدا ہر کوئی دیدار کا عالم، دیدار کا عالم، دیدار کا عالم کیا ہوگا، اوے جب زلف کا ذکر ہے، اوے جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا، اوے جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا، رخسار کا عالم کیا ہوگا، ایک سمت علی ایک سمت عمر، ان جگمگ جگمگ تاروں میں، ان جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا، ان جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا، اے او نبی دے یار نے، اے او نبی دے غلام نے نا، جنہاں نو دیدار مصطفیٰ ملے آئے نا، محبوب دا دیدار ملے آئے، امام کائنات دی زیارت ملی ہے نا، حضور نے مال منگے ہے، نبی دے یاراں نے مال قربان کیتا ہے، حضور علیہ السلام نے نا مال منگے ہے تے نبی دے یاراں نے مال قربان کیتا ہے، اولاد منگی ہے نا اولاد قربان کیتی ہے، تن من دن نبی دے یاراں نے حضور تو قربان کیتا ہے نا، اے جنگ تبوک دا موقع ہے، میرے آقا نے اعلان فرمایا ہے نا، اے میرے صحابہ مال لے کے آؤ نا، اے میرے صحابہ مال لے کے آؤ نا، جنگ تبوک دا موقع ہے نا، نبی دے یار کوئی سجے نکل گیا، نبی دا یار کوئی کھبے نکل گیا، نبی دا یار کوئی آمنے نکل گیا، کوئی سامنے نکل گیا نا، نبی دے یار توجہ، نبی دے یار پھیل گئے نے نا، مال لین واسطے کر ٹر گئے، توجہ مال لین واسطے کر ٹر گئے نا، تے عمر کہندے نے صدیق اج میں تینوں اگے نہیں لنگن دینا، تو ہر واری اگے لنگ جانا ہے، جدوں حضور گل کردے نے ادوں ہی اگے لنگ جانا ہے، اج تینوں میں اگے نہیں لنگن دینا ہے، اج پتہ لگنا ہے، گھر گئے تے جدوں گھر پہنچے نے عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ، جدوں گھر گئے نے نا تے گھر جا کے مال کٹھا کر لیا، مال کٹھا کر لیا، کٹھا سارا مال کرن تو بعد ادھا مال جیڑا ہے نا او اپنے اہل خانہ واسطے رکھ دیتا، تے ادھا مال جیڑا ہے، توجہ میرے بزرگو دوستو، ادھا مال جیڑا ہے نا حضور دیاں قدماں وچ لے آ کے ٹھیر کر دیتا ہے نا، اے بھی صحابی آ رہے ہیں، اے بھی نبی دا غلام آ رہے ہیں، اے بھی حضور دا حبدار آ رہے آئے نا، تے چل دیا کون آیا، جنوں غارے یار کہندے نے، مزارے یار کہندے نے، چل دیا جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ او بھی تشریف لے آ رہے نے، چل دے آ رہے نے، تے میرے محبوب دیاں نبوت دیاں نگاواں صدیق اکبر تے پہ گئیاں، نبوت دیاں نگاواں جدو صدیق اکبر تے پئیاں، واہ ابو بکر میں تیری عظمت تو قربان جاواں، تیرے چہرے تے نبی دیاں نگاواں پئیاں، جدوں نگاواں پئیاں نا نبی دے صدیق اکبر دے چہرے تے صدیق اکبر نے اپنے جناب والا سر دے اوپر ایک گٹھڑی چکی ہے، لے آ کے حضور دے قدماں وچ رکھ دیتی ہے نا، لے آ کے حضور دے قدماں وچ ٹھیر کر دیتی ہے نا، میرے آقا فرماندے نے ابو بکر کی لے کے آیا ہے، تے حضور فرماندے نے سونیا جو تساں کے ہے او میں لے کے
آیا گھر کچھ چھڑ کے آیا یا کوئی نہ تے جناب ابو بکر صدیق کہندے نے سونیا تسا لیان دا آکھیا اے کر چھڈن دا آکھیا کوئی نہیں تسا تے لیاون دا آکھیا اے نا گھر چھڈن دا تسا تے آکھیا کوئی نہیں میں اپنے گھر وچ گیا وا تے گھر دا سارا سامان کٹھا کر کے نا حضور میں ایک گٹھڑی وچ بنیا تے میں اپنے گھر دیاں دیواراں جڑیاں نے اونا تے ہاتھ پھیر دیا مینوں ایک سوئی نظر آئی ہے نا اس سوئی نو بھی میں اس گٹھڑی دے اندر لے آندا ہے سونیا تسا مال منگے آئے اسا مال پیش کر دیتا ہے نا سونیا تسا مال دا اعلان کیتا ہے چندے دا اعلان کیتا ہے اسا مال پیش کر دیتا ہے نا سبحان اللہ اسے واسطے اور ضرب لگا دیا میرے پیارے نبی تیرے پیار دیاں کیا باتاں نے میرے پیارے نبی تیرے پیار دیاں کیا باتاں نے میرے پیارے نبی تیرے پیار دیاں کیا باتاں نے رب امتی آگے ہر ویلے رب امتی آگے ہر ویلے غم خار دیاں کیا باتاں نے خطیب اسلام مبلغ اسلام ہیں تے جی بیٹا خیریت ہے ماشاءاللہ محترم جناب حافظ عبد المنان طاہر یزانی صاحب آ گئے نے تو جنہ میں انتظار کیتا ہوں یہ بھی کرنا ہے ہندی ہے نا ہوں یہ بھی کرنا نہیں بیان ہوئے گا انشاءاللہ خوبصورت ہوئے گا انشاءاللہ توجہ ہے اللہ تو انہوں مدینے لے جائے مکے لے جائے ٹھنڈی آمین کہی جے کیونکہ فیصلہ ٹھیک ہو گیا ہاتھ شیخ صاحب دا ہوئے سپیکر کیوں نہ ٹھیک ہو گیا ہیں اجے تو میں تھوڑا جی ٹون کھولی تو سپیکر نے آکھیا نا بھائی انج نہیں چلو وہ اے ویک ٹھیک ہو گیا ہے تے اللہ تو انہوں مکے لے جائے مدینے جانا جے ٹھنڈی آمین کیوں ہوندے کوئی فیصلہ بات ایئرپورٹ نیڑے وے تد ہیں اللہ تو لے جائے توجہ سارا مال جدو حضور دے قدمہ تے لیا کے صدیق اکبر نے رکھے نا سبحان اللہ ہیں تے حضور صدیق تے بھی راضی ہو رہے نے عمر تے بھی راضی ہو رہے نے عثمان تے بھی راضی ہو رہے نے طلحہ و زبیر تے بھی راضی ہو رہے نے ہیں تے میں پھر اسے واسطے کہ میرے پیارے نبی تیرے پیار دیاں کیا باتاں نے میرے پیارے نبی تیرے پیار دیاں کیا باتاں نے میرے پیارے نبی تیرے پیار دیاں کیا باتاں نے رب امتی آگے ہر ویلے غم خار دیاں کیا باتاں نے میرے پیارے نبی تیرے پیار دیاں کیا باتاں نے رب امتی آگے ہر ویلے غم خار دیاں کیا باتاں نے سونے چندے دا اعلان کیتا سبحان اللہ ٹھنڈی سبحان اللہ تو آڈا قصور کوئی نہیں ایس کریم دا کوئی لگتا ہے میرے پیارے نبی تیرے پیار دیاں کیا باتاں نے میرے پیارے نبی تیرے پیار مینوں سمجھ لگی کچھ اور لے کے میرا رومال ہی لے کے آیا میرے پیارے نبی تیرے پیار دیاں کیا باتاں نے رب امتی آکھے ہر ویلے غم خار دیاں کیا باتاں نے
سونے چندے دا اعلان کیتا سونے چندے دا اعلان کیتا صدیق نے پیش سمان کیتا سونے چندے دا اعلان کیتا صدیق نے پیش سمان کیتا سونے چندے دا اعلان کیتا صدیق نے پیش سمان کیتا اوے چھڈی سوئی نہ اس نے کر دے اندر اے سار دیاں اوے چھڈی سوئی نہ اس نے کر دے اندر اے سار دیاں کیا باتاں نے میرے پیارے نبی تیرے پیار دیاں کیا باتاں نے سونے چندے دا اعلان کیتا صدیق نے پیش سمان کیتا چھڈی سوئی نہ جس نے کر دے اندر اے سار دیاں کیا باتاں نے اے میرے آقا دے غلام نے حضور دے حوبدار نے نا اے میرے محبوب دے جانسار نے نا رحمت عالم دے اے اصحاب پیغمبر نے مال منگیا تے مال حاضر جان منگی تے جان حاضر نا نبی دے یاراں نے تن واریا محبوب تو من واریا محبوب تو وطن واریا محبوب تو اولاد واری میرے محبوب تو نا میرے محبوب تو ہر شے نبی دے یاراں نے قربان کیتی ہے نا جدوں میرے آقا مکہ چھڈ کے اے تے مدینہ المنورہ آ گئے نے جدوں مدینہ المنورہ وچ آئے نے ایتھے کون نے اے انصار صحابہ نے نا اے حضور دے مدینے دے یار نے نا اے حضور دے مدینے دے غلام نے نا اے حضور دے مدینے دے حوبدار نے نا ادھر جناب والا مارکہ بدر دیا تیاریاں ہو رہیاں نے مارکہ بدر دیا تیاریاں جڑا ماہ رمضان المبارک دے اندر نا اے مارکہ بدر ہویا ہے نا اے دیا تیاریاں شروع ہویاں میرے آقا نے فرمایا پہلی جنگ اسلام دیے نا اے دیتے جانا ہے جدو حضور نے اعلان کیتا مہاجر صحابہ اٹھ پہنے میرے آقا دے سامنے مہاجر صحابہ اٹھ پہنے نا حضور فرماندے نے اے میرے صحابہ مکے تو ہجرت کرنے والے ہو تسی بیٹھ جاؤ پھر میرے آقا نے اعلان کیتا تے پھر نبی دے یار اصحاب پیغمبر مہاجر مکے والے اٹھ پہنے پھر میرے محبوب نے اعلان کیتا تے پھر جناب والا مہاجر صحابہ اٹھے نے نا لیکن جڑے انصار مدینہ نے اونا دے دل وچ گل آئی توجہ میرے معزز سامعین اللہ اکبر یا حیو یا قیوم اونا دے دل وچ گل آئی ہے نا کہ نبی دا دل کر دے مکے والے نہ اٹھن مدینے والے اٹھن مکے والے نہ اٹھن مدینے والے اٹھنا اے حضور دے دل وچ گل لینا کیونکہ مکے والے آتے اگے مال جڑا ہے نا او حضور تو بند دیتا ہے او وطن قربان کر دیتا ہے نا مکے والے آنے اپنی جانا قربان کر دیتی آنے اپنے مکان تے باغات تے کوٹھیاں مکے وچی چھڑ کے آ گئے نے حضور فرماندے نے مدینے والے جدو اٹھے نا تے مدینے والے آنے کیا سونے جے مکے والے جانوار سکدے نے مکے والے تن من دن قربان کر سکدے نے ساڈی جان بھی حاضر ساڈا مال بھی حاضر نا سونے ساڈیاں ہر چیز حاضر اسی تواڈے تو قربان کر سکنے نا ادھر تیاری ہو گئی ہے نا اینو کہندے نے شوق جنت اینو کہندے نے طلب جنت اینو کہندے نے ذوق جنت نا نبی دے یاراں نے جنگاں لڑیاں نے نبی دے یاراں نے مال ونڈیا ہے نبی دے یاراں نے بچے قربان کیتے نے نا نبی دے یاراں نے سب کچھ قربان کیتا ہے پیچھے ہی کوئی گل سی اے پروردگار تیری جنت لینی ہے تیری جنت لینی ہے نا اے مہاجر صحابہ اے بھی اٹھ پینے نا اے جناب والا انصار مدینہ اے بھی اٹھ پینے تے ادھر میدان جڑا اے بدر دا اے گرم ہون لگا ہے نا تیاری ہو رہی ہے نا تے حضور دیاں نگاہاں اٹھیاں نے توجہ میرے معزز سامعین اللہ اکبر یا حیو یا قیوم حضور دی نگاہ اٹھی تے ایک بی بی نے
दो लाल, दो बाल, दो नूरे नज़र, दो फरजंदे अर्जमंद अपनियां उंगलां नाल लाए ने ते हुजूर दी खिदमत ते आलिया विच लैके आ रही है। सुभान अल्लाह। इधर तैयारी हो रही ना, मदीने वाले मक्के वाले हैं। हुजूर ने ऐलान किया कि इन्हां नाल हुण असी की करनी है, बोलो जंग, इन्हां नाल हुण साडी जंग है। ते वेंदियां ना वडेरी मां उन्हें दो लाल लाए ने हैं, एक दा नाम मुआज़ है ते एक दा नाम मुअव्वज़ है। एक दी उम्र 10 साल, एक दी 11 साल, या एक दी 8 साल या 9 साल हैं। ये छोटे छोटे लाल ते मेरे महबूब अलैहिस्सलातो वस्सलाम दे कोल आके कहंदी है सोहणिया आ मेरे लाल, होर ते मेरे कोल कुछ नहीं, मेरा खामद भी कोई नहीं। अल्लाह अल्लाह। मेरा खामद भी कोई नहीं, मेरा कोई वीर भी कोई नहीं, मेरा कोई रिश्तेदार भी कोई नहीं। तवज्जो मेरे मुअज़्ज़ज़ शामीन, अल्लाहु अकबर या कय्यूम या कय्यूम, फैसलाबाद दे गयूर मुसलमाना इनू शौके जन्नत कहंदे ने। ऐ सोहणिया मेरा खामद कोई नहीं, मेरा वीर कोई नहीं, मेरा रिश्तेदार कोई नहीं, ऐ मेरे दो लाल ने, ऐ मेरे दो लाल ने, इन्हों कबूल फरमा लो ना। मेरे आका फरमांदे ने मैं जंग लड़ांगा, मैं जंग लड़ांगा ते या तेरे लाला नू संभालांगा, या मैं काफरां दियां तलवारां नू रोकांगा, या मैं काफरां दे नेज़ियां नू रोकांगा, ते या मैं ऐ जड़े तेरे बाल ने इन्हां नू संभालांगा। जड़ी मां ने गल कीती है कलेजा चीर के रख दिता है ना। मां कहंदी है सोहणिया जदों काफरां वल्लों तलवार दा वार आवे, नेज़िया दा वार आवे, आ मेरा लाल अगे करना, आ मेरा बाल अगे करना। सोहणिया इन्हों ढाल बना लिया जे, इन्हों ढाल बना लिया जे। मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा इकराम रिज़वानुल्लाहि ताला अलैहिम अजमाइन बैठे हुए ने ते मंजर सारा जनाबे वाला देख रहे ने ना। ते मेरे आका फरमांदे ने आ जड़ा तेरा वड्डा पुत्र है ना, आ तेरा जड़ा वड्डा पुत्र है, मैं अपनी बात नू इख्तिताम दी तरफ ले जा रहा। तवज्जो करिया जे, आ जड़ा तेरा वड्डा पुत्र है ना, ये ते मैं कर लिया कबूल। की कर लिया? ओ बोलो, ये मैं कर लिया कबूल। ते आ छोटा है, ये नहीं। वड्डा कबूल कर लिया ते छोटा नहीं। ते छोटा आंदा हुजूर इनू तद कबूल किया जे ये कोई ताकतवर है, इनू तद कबूल किया जे ये कोई ताकतवर है, ये मेरे नालों वड्डा ते हिम्मत वाला है, इहदे विच जुर्रत ते बहादुरी है। ते हुजूर मर्जी ते तुसां अपनी करनी है। ते मैं एक गल करा, छोटा होने दे नाते नाल मेरे वड्डे भरा दे नाल मेरी कुश्ती करवा लो। जे मैं जित गया तो मैनू जंग विच लै जाया जे, जे मैं हार गया तो मैं अपनी मां नाल वापस टुर जाऊँगा। हजूर फरमांदे ने चलो ये गल मंजूर है, तुहाडी दुआं दी आपस अंदर कुश्ती करवाने आ। देखिया जरा तवज्जो करे अजे अल्लाह किवें कबूल करन लगा है। अल्लाह अल्लाह किवें मेरा रब कबूल करन लगा है ना। छोटा पाई जदों हत्थां विच हथ पै गए, इंज करके हत्थां विच हथ पै ने ते छोटा वीर वड्डे वीर दे कन विच कहंदा वीरा जदों ना तेरी मेरी कुश्ती ते हत्थां विच हथ पै जाणगे ना, तू थल्ले डिग जाई ते मैं तेरी छाती ते चढ़ जाऊँगा, तू अगे ही कबूल हो गया तो मैं भी कबूल हो जाऊँगा। हत्थां विच हथ पै गए तो कुश्ती शुरू हो गई। तो वड्डा फटाफट थल्ले डिग पिया
تے چھوٹا چھاتی تے بہ کے کہندا سونیا میں جت گیا وا، میں جت گیا وا، تے نبوت دے لب کھلے میرے آقا فرماندے نے گل سن چھوٹیا، تو بھی جت گیا ہے تے وڈا بھی جت گیا ہے، میں دعا نو قبول کر لیا ہے، میں دعا نو قبول کر لیا ہے۔ ایک پاسے 1000 دا لشکر ہے، ایک پاسے 313 اے میدان بدر سجیا ہویا ہے، اسلام دا پہلا مارکا ہے نا، تے نبی دے یار ٹر پینے نا، اصحاب پیغمبر نکل پینے نا، آخا اسمان تو نصرت آ رہی نے نا، حضور نکل پے، انہاں کول تلواراں بھی پوریاں کوئی نہیں، نیزے بھی پورے کوئی نہیں نا، انہاں کول سواریاں بھی کوئی نہیں، پیراں تو بھی ننگے تے پیٹوں بھی بھکھے نے نا، ٹر دیاں ٹر دیاں ٹر دیاں ٹر دیاں میدان کارزار وچ ٹر گئے۔ جدو اوتھے پہنچے نا تے یہ چھوٹے چھوٹے دوویں نال نے ہیں، یہ پروانے چھوٹے چھوٹے دوویں نال نے، تے جناب عبد الرحمن بن عوف نا انج کھڑے نے، ایک اینا دے سجے وے تے ایک اینا دے کھبے وے ہیں، تے اندے نے چاچا جان اینی گل دسو کہ ابو جال کون ہے ہیں، کی اینی گل دسو کہ ابو جال کون ہے؟ تے جناب عبد الرحمن بن عوف بول کے کہندے نے آؤ آؤ جڑا لشکر دیاں صفاں سدھیاں کردا پیا اے، او ابو جالے، او ابو جالے، اے شہزادیو، اے بھائیو، کیوں ابو جال دے بارے پوچھے آئے نا، کیوں تساں ابو جال دے بارے پوچھ دے ہو؟ ابو جال کون ہے؟ آندے نے اسی ہون تک سن دے آئے ہاں اے حضور نو گالیاں بڑیاں دیندا ہے ہیں، حضور نو گالیاں بڑیاں دیندا ہے، تے آندے نے ساڈا دل کردا ہے اینو اسی اے دے نال اسی نبڑیے، اے دے نال اسی نبڑیے نا، مر جائیں گے یا کہ مارے گے ناری کو، مر جائیں گے یا کہ مارے گے ناری کو، مر جائیں گے۔ سبحان اللہ پوری کرو، کلے تسی نہ سبحان اللہ کہو، سٹیج والے بھی سبحان اللہ آکھو، وچی شیخ صاحب وچی طاہر بیٹا سارے سبحان اللہ کرو۔ مر جائیں گے یا مار کے چھوڑیں گے ناری کو، مر جائیں گے یا مار کے چھوڑیں گے ناری کو، سنا ہے کہ گالیاں دیتا ہے محبوب باری کو۔ لو مینو شیخ صاحب آندے نے چھیتی آ جائیں ایتھے افطاری کریں، مولوی مینو کہن ڈے نے اساں 11 بجے آنا ہے، اساں 12 بجے آنا ہے، اساں 13 بجے آنا ہے، اساں 14 بجے آنا ہے، تے سارے نا مینو کوئی کہن ڈے نے، مینو کوئی کہن ڈے نے، مینو کوئی کہن ڈے نے، تے تسی ویلے نال آ جانا ہے، تے ہن نا اینا کدھرے سنگل لائیے، سمجھ دے ہو سنگل، اینا کدھرے سنگل لائیے کدھرے ڈبل لائیے، تے آندے ہون کے رہندے کھوندے شیخ صاحب کو لے لینے ہیں، رہندے کھوندے توجہ، اے بیٹا اے بھی میرا بیٹا ہے، اے بھی میرا بیٹا ہے، تے اے ہم نام میرا بیٹا ہے، طرز لاندہ یزدانی صاحب دی تے لقب نے میرا رکھے ہے، میں کیا کہ یزدانی صاحب دا حق ادا کر، یزدانی صاحب دا کہ لقب لہ تاکہ انہوں نے ثواب پہنچے، توجہ ہے اتھیو ہیں، تے او دوویں کی کہندے نے مر جائیں گے یا مار کے چھوڑیں گے ناری کو، مر جائیں گے یا مار کے چھوڑیں گے ناری کو، سنا ہے کہ گالیاں
سنا ہے شیخ صاحب سنا ہے کہ گالیاں دیتا ہے محبوب باری کو انہاں پروانیاں نے جانا قربان کیتیاں شوق جنت دی خاطر نبی دیا یاراں نے جانا قربان کیتیاں نے ذوق جنت دی خاطر طلب جنت دی خاطر تنوارے نبی دیا یاراں نے تنوارے نبی دیا یاراں نے منوارے نبی دیا یاراں نے اولاد واری نبی دیا یاراں نے مال وارے نبی دیا یاراں نے ہاں خاں انہاں سارا کچھ قربان کیتا نبی دیا یاراں نے اصحاب پیغمبر نے غلامان مصطفیٰ نے جان سارے مصطفیٰ نے انہاں نے سارا کچھ قربان کیتا تے پروردگار نے پھر تگمے دیتے نے اولئک هم المفلحون کدھر اللہ فرماندے نے اولئک هم المؤمنون حقا کدھر اللہ فرماندے نے اولئک هم الصادقون اولئک هم الراشدون اولئک هم المفلحون اولئک هم المهتدون نبی دیا یاراں نے اصحاب پیغمبر نے تن من دن قربان کیتا اس واسطے دل وچ شوق جنت سی دل وچ ذوق جنت سی نا دل وچ طلب جنت سی نا اے نبی دے یار نے اے مکے والے عظمت لے گئے مدینے والے شان لے گئے نا اے مکے والے مقام و مرتبہ لے گئے نا صحابہ دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے صحابہ دتیاں نے نعرہ تکبیر یار آپ دم کران تے نہیں آئے سارے بولو نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان صحابہ رفعت صحابہ بلندی صحابہ مولانا سرفراز نجمی صاحب تسی سارے اللہ ہی اللہ حضرت حافظ سرفراز صاحب نے ایک کیا ہے کہ میں آ گیا نہ دسیا کہ میں آ گیا توجہ ہے صحابہ دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے دو آیتاں نہ سناواں میں ذرا لو دو آیتاں سنان لگا جو میں سنو گے دو آیتاں سنان لگا میں سنو گے لو سنیا جی ہونا سنیا جے ایک تواڈے شہر دے وچوں آواز نکلی تے ایک ساڈے شہر کاموں کے تو آواز نکلی چلو تھوڑا جا تواڈا سواد بدل دئیے ہونا ہیں سنان لگا ہے تو میں اللہ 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 پاک درجے بلند فرمائے میرے پتر نے بعد سنانا میں تو تھوڑا سناواں ہیں گونجا پیندیاں ہوندیاں سن محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من آثار السجود تے کدھر آواز آندی ہے والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یؤتیک ربک فترضی الم یجدک یتیما فآوی کدھر آواز آندی ہے اِنَّا آتَيْنَا کا
والکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر. کدھر میرا اللہ فرماتا ہے قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاہا. کدھر آواز آندی ہے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی علمہ شدید القوی ذو مرۃ فاستوی وهو بالافق الاعلی ثم دنا فتدلی فکان قاب قوسین او ادنی فاوحی الی عبدہ ما اوحی ما کذب الفؤاد ما رأى افتمارونہ علی ما یری. تے پھر میرے یزدانی شہید نے کیا کرنا میں تنوار دیواں میں منوار دیواں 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 میں تن تو بھی کر کے تو کھنوار دیواں میں تنوار دیواں میں منوار دیواں میں سونے نبی تو وطنوار دیواں میں سنے بیویاں پائی وار دیواں میں تنوار دیواں میں منوار. اللہ جتھے شہید اسلام علامہ حبیب الرحمان یزدانی شہید لیٹے نے اللہ اونا دی قبر نو نور نال پر دے اونا دی قبر نو نور نال پر دے. تے تواڈے شہر وچ نا تواڈے شہر وچ شیخ صاحب ایتھے بھی ایک آواز گونجدی سی ہیں ہن مینوں آندے نے قاری صاحب اے او دا فضل ہے میرا کوئی کمال نہیں اے او دا فضل ہے. تے قاری صاحب ہائے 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 خدا دی قسم ہے وہ آواز لبیاں بھی نہیں لب دی. تے قاری صاحب نے کمال کرنی نون والقلم بس آئندی سبحان اللہ. اے پیار سی او وفا کریا کرو ٹر جان پھر بھی محبت کریا کرو. سارے کہو سبحان اللہ. نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وإن لك لأجرا وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى وإنك لعلى خلق عظیم. اچھی عظمت ہے امی عائشہ بھی اچھی عظمت ہے امی اچھی عظمت ہے امی عائشہ دی جی جی اچھی عظمت ہے امی عائشہ دی اچھی عظمت ہے امی عائشہ دی جیڑی ہر مومن دی ماں دی سے جی اچھی عظمت ہے امی عائشہ دی جیڑی ہر مومن دی ماں دی سے صحابہ دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے صحابہ دتیاں نے جانا آخری گلہ صحابہ دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے نبی دے شاریعت قربان ہو گئے صحابہ دتیاں نے جانا صحابہ دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال توجہ توجہ تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے نا
نبی دے شریعت قربان ہو گئے نبی دے شریعت قربان ہو گئے نبی دے شریعت قربان ہو گئے اونا لئی جنتا دے اعلان ہو گئے اونا لئی جنتا دے اعلان ہو گئے کر بیوی بچے وار دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو ویکھ لے حبشی نو ویکھ لے او ذرا بھی نہیں ڈولیا حبشی نو ویکھ لے او ذرا بھی نہیں ڈولیا شیخ صاحب سبحان اللہ کہہ دے ہو تسا کلیاں سبحان اللہ کہنی ہے تسی انجانو اے تو اڈے ڈبے نے کس کے کہو سبحان اللہ صحابہ توجہ صحابہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو ویکھ لو حبشی نو ویکھ لو او ذرا بھی نہیں ڈولیا حبشی نو ویکھ لو او ذرا بھی نہیں ڈولیا حبشی نو ویکھ لو او ذرا بھی نہیں ڈولیا بال دے انگارے ہاتھی ہولی نہیں جے بولیا بال دے انگارے ہاتھی ہولی نہیں جے بولیا حبشی نو ویکھ لو او ذرا بھی نہیں ڈولیا بال دے انگارے ہاتھی ہولی نہیں جے بولیا کڈے آلہ کڈے اچے کڈے سونے کڈے آلہ کڈے اچے کڈے سونے حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے صحابہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے الہ العالمین نے اعلان فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود صحابہ نے مال جان وطن اولاد مائی باپ اس واسطے قربان کیتا انہاں دے دل اندر شوق جنت سی طلب جنت سی ذوق جنت سی شہنشاہ اے بزرگ اے نوجوان اے میریاں ماما بہناں بیٹھیاں یہ آئے نے انہاں دے دل اندر بھی اللہ تیری جنت دا شوق ہے انہاں دے دل اندر بھی تیری جنت دا شوق ہے روزہ قیام تلاوت قرآن صدقہ و خیرات اس واسطے اللہ سی رکھ رہے ہیں شہنشاہ اسی تیرے کولوں تیری جنت لینی ہے تے جنت دی سردار ربا جنت الفردوس لینی ہے فقیر آنائے صدا کر چلے میاں خوش رہو ہم وفا کر چلے زندگی میں پھر ملیں گے جب کبھی موقع ملا وآخر دعوانا الحمدللہ رب العالمین ہون فرماؤ ہاں نہیں ہون تو پتر سنائیں اپریل دے اندر شیخ صاحب کہہ رہے ہیں شیخ صاحب دے میرے تے بڑے پارے ڈاڈے نے ہیں ڈاڈے حکم نے تے آندے نے نا اپریل دے وچ ایک جمعہ پڑھانا ہے تو انشاءاللہ الرحمن پڑھا دیاں گے کوئی نہیں ہوئے گا نا مسجد والے آکھن گے چل فیصلہ آباد پڑھائی تو سارے کو چھٹی کر لے کوئی گل نہیں مسجد والے انج ہی کر دیں ایک جمعہ پڑھاواں گے انشاءاللہ الرحمن میرے تو بعد فاضل نوجوان مقرر شیری بیان حضرت مولانا حافظ عبد المنان طاہر صاحب یزدانی صاحب حافظ اللہ انہوں دا بیان بھی ہونا ہے اور اس تو بعد انشاءاللہ تے اے جدوں دوویں شہزادے دوویں پیارے اے جدوں بیان کر لین گے پہلا کرن یا بعد وچ کرن جدوں پھر انہاں دے بیان ختم ہو جان گے میں ایتھے ہی ہاں انشاءاللہ خصوصی دعا کیتی جائے گی رب کو منگیا جائے گا
پروردگار دے اگے ترلا پایا جائے گا تے رو کے اپنے رب نو کیا جائے گا شہنشاہ سانو معاف فرما دے۔ انشاءاللہ الرحمن تسی پوری توجہ دے نال انہاں بیٹیاں دے بیان سنو گے۔ میں اسے جگہ تے جاندا نہیں، میں اتنے بیٹھن لگا تو ہن اے وے کہ انہاں دا بیان ہونا چاہیے۔ کڑی بڑی عظیم ہو گئی ہے تے اے بیان کرن جنہ جنہ بھی انہاں کرنا ہے، اس تو بعد انشاءاللہ دعا ہوئے گی۔ اللہ پاک تانوں سلامت رکھن، آباد رکھن، شاداب رکھن، اللہ تانوں گھراں دا سکون نصیب فرمائے، آمین ثم آمین۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ عاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ الکریم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا تقبل منا ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرہ حسنۃ وقنا عذاب النار۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرہ حسنۃ وقنا عذاب النار۔ اللہم ربنا وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المیزان۔ اللہم ربنا وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المیزان۔ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ یا حی یا قیوم برحمتک نستغیث۔ یا حی یا قیوم برحمتک نستغیث۔ ربنا افرغ علینا صبرا وثبت اقدامنا وانصرنا علی القوم الکافرین۔ ربنا افرغ علینا صبرا وثبت اقدامنا وانصرنا علی القوم الکافرین۔ حسبی اللہ نعم الوکیل نعم المولا و نعم النصیر۔ حسبی اللہ نعم الوکیل نعم المولا و نعم النصیر۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ لا الہ الا انت سبحانک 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 انی کنت من الظالمین۔ اللہم ایاک نعبد و ایاک نستعین۔ اللہم اہدنا الصراط المستقیم۔ اللہم اہدنا الصراط المستقیم۔ اللہم اعز الاسلام والمسلمین۔ اللہم اعز الاسلام والمسلمین۔ اللہم تقبل صیامنا
اللہم تقبل صیامنا اللہم تقبل صیامنا اللہم تقبل قیامنا اللہم تقبل قیامنا اللہم تقبل سجودنا اللہم تقبل صیامنا اللہم اشف مرضانا ومرضى المسلمین اللہم اشف مرضانا ومرضى المسلمین اللہم اعز الاسلام والمسلمین اللہم انصرنا من المجاہدین فی کل مکان اللہم انصرنا من المجاہدین فی کل مکان اللہم من احییتہ منا فاحیہ علی الاسلام اللہم من احییتہ منا فاحیہ علی الاسلام ومن توفیتہ منا فتوفہ علی الایمان اللہم اغفر لنا جمیع المؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات والمسلمین والمسلمات اللہم اجرنا من النار اللہم اجرنا من النار اللہم اجرنا من النار اللہم انا نسألک جنت الفردوس اللہم انا نسألک جنت الفردوس اللہم انا نسألک جنت الفردوس یا رحمان یا رحیم اے میرے اللہ تیرے بندے تیریاں بندیاں تیرے در وچ آئے نے سب دانا قبول فرما سب دانا قبول فرما اے میرے اللہ دن دا سیام قبول فرما شہنشاہ رات دا قیام قبول فرما مولا کریم ساڑھے پچھلے گناہ معاف فرما اے میرے اللہ ساڑھے پچھلے گناہ معاف فرما شہنشاہ ساڑھے پچھلیاں غلطیاں معاف فرما مولا کریم پچھلے گناہاں تے رحمت دا قلم پھیر دے اے میرے اللہ پچھلے گناہاں تے رحمت دا قلم پھیر دے شہنشاہ بیکاری بندے اللہ تیرے درد منگتے فقیر بندے شہنشاہ تیرے درد بیکاری بندے فقیر بندے منگتے بندے ہاتھ اٹھا کے شہنشاہ تیرے کولو دعا کر رہنے مالکا سب دا آمین کہنا قبول فرما سونے ربا تو جان لے اے تیرے بندے تیریاں بندیاں کیڑی کیڑی تمنا کیڑی کیڑی خواہش کیڑی آرزو لے کے آئے نے آئیاں نے اے میرے اللہ تمام دیاں نے خواہشاں پوریاں فرما مولا کریم تمام دیاں نے خواہشاں پوریاں فرما شہنشاہ بیمار بندیاں نو صحت دے دے میرے اللہ بیمار بندیاں نو صحت عطا فرما دے شہنشاہ بیمار بندیاں دیاں راتاں لمبیاں گھندیاں نے اللہ بیمار بندیاں نو مکمل صحت کاملہ عاجلہ مستمرہ نصیب فرما اللہ تیرے در تو علاوہ اور کسے دا در نہیں شہنشاہ اسی کدے درتے جائیے تیرے درد منگتے فقیر گداگر اللہ خالی چولیاں لے کے آئے نے شہنشاہ چولیاں پرد اے میرے اللہ جے بڑھے وارے زکریہ نو دے سکنے
اللہ کئیاں دیاں جوانیاں ٹر گئیاں، شباب مک گئے نے، اللہ جنہ کل اولاد نہیں اللہ نیک اولاد نصیب فرما، اللہ نیک اولاد نصیب فرما، شہنشاہ نیک اولاد نصیب فرما۔ اے میرے اللہ تو داتا ہے، مشکل کشائے، حاجت روائے، اللہ سی تیرے درد منگتے ہیں، تو غنی ہے، اللہ سارے دیاں چولیاں پر دے۔ مالکا ماہ رمضان تیرا مہمان بن کے آیا ہے، اللہ سی تیرے مہمان دی قدر نہیں کر سکے، اللہ سی تیرے مہمان دی عزت نہیں کر سکے جس طرح عزت کرن دا حق سی۔ شہنشاہ تیرا مہمان تیرے کل چند دنوں بعد واپس جا رہے ہیں، اے میرے اللہ تیرے بندیاں نے، تیریاں بندیاں نے روزے رکھے نے، قیام کیتا ہے، تلاوت قرآن کیتا ہے، نفل و نوافل پڑھے نے، مالکا انہاں دیاں محنتاں ضائع نہ کرنیاں، اللہ انہاں دیاں محنتاں قبول فرما لے، اے میرے اللہ انہاں دیاں محنتاں قبول فرما لے۔ شہنشاہ میریاں روحانی ماواں بھیناں بیٹیاں ادھی رات نو اٹھ کے سیریاں پکاندیاں رہیاں، کدھرے افطاری دا اللہ بندوبست کر دیا، کدھرے ادھی رات نو اٹھ کے اللہ سیری دا انتظام کر دیا رہیاں۔ شہنشاہ اینا بندیاں دے بھی حال تے رحم فرما دے، اللہ اینا دیاں محنتاں قبول فرما لے۔ اے میرے اللہ کسے دا باپ بیمار ہے، شہنشاہ سے دے دے، اے میرے اللہ کسے دا باپ بیمار ہے اللہ سے دے دے، مولا کریم کسے دی ماں بیمار ہے شہنشاہ سے دے دے، اے میرے اللہ میری والدہ محترمہ مکمل صحت یاب بنا دے، اے میرے اللہ اے جننے نوجوان آئے نے جنہ دے والدین زندہ نے، اللہ والدین دا تابعدار بنا، شہنشاہ والدین دا تابعدار بنا، اللہ جنہ دے والدین ٹر گئے نے اللہ قبراں روشن فرما، مولا کریم جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرما، اے میرے اللہ اس گھر نو رہندی دنیا تک آباد فرما، مولا کریم شیخ عبدالحفیظ صاحب اللہ اس برادر مکرم دیاں دینی محنتاں قبول فرما، اللہ انہاں دے بچیاں نو انہاں واسطے خیر خواہ بنا، اے میرے اللہ تمام بزرگ تمام نوجوان اللہ جڑے تیرے گھر نال پیار کر دے نے شہنشاہ انہاں دے حال تے رحم فرما، محنتاں قبول فرما، کابشہ قبول فرما، اے میرے اللہ ساڑیاں اولاداں نو دین دی سمجھ عطا فرما، شہنشاہ ساڑیاں اولاداں نو حافظ قرآن بنا، قاری القرآن بنا، دین دا عالم بنا، اے میرے اللہ منگن دا وال کوئی نہیں بن منگیا عطا فرما، اللہ سی منگ دے تھک سکنے ہاں تو دیندہ نہیں تھک سکدا، اللہ سی منگ دے تھک سکنے ہاں تو دیندہ نہیں تھک سکدا، اللہ اے تیرے بندے تیریاں بندیاں تیرے گھر وچ بیٹھے نے، اے میرے اللہ انہاں دے گھر وچ جان تو پہلا اللہ انہاں دے پچھلے گناہ معاف فرما دے، پچھلیاں غلطیاں معاف فرما دے، اے میرے اللہ مکہ اور مدینہ دی زیارت نصیب فرما، شہنشاہ دل بڑی اداس ہے تیرا گھر ویکھن، اللہ دل بڑی اداس ہے تیرا گھر ویکھن، اللہ حرم پاک دی زیارت نصیب فرما، شہنشاہ حرم پاک دی زیارت نصیب فرما دے،
فرما شہنشاہ پوری دنیا تے اسلام دا غلبہ نصیب فرما اے میرے اللہ پوری دنیا تے اسلام دا غلبہ نصیب فرما مولا کریم مسلمانہ دی خیر فرما اے میرے اللہ کفر زوراں تے وے اسرائیل دا بیڑا غرق فرما اے میرے اللہ اسرائیل اے میرے اللہ مسجد بانی شیخ صاحب دے والد محترم شیخ ثناء اللہ صاحب اللہ پاک انہاں دیاں اے محنتہ کاوشاں اپنے دربار اندر قبول و منظور فرما مولا کریم شیخ ثناء اللہ رحمہ اللہ انہاں دی قبر ٹھنڈی فرما جنت الفردوس اندر اعلیٰ مقام عطا فرما اے میرے اللہ علی بھائی ہے کوئی اللہ بے اولاد اللہ اولاد عطا فرما شہنشاہ جن نے بے اولاد نے اپنی رحمت دے نال اپنے فضل نال کرم نال اے میرے اللہ سارے آنو اولاد والا بنا مولا کریم ساڑیاں اولاداں نو نمازی بنا اے میرے اللہ ساڑیاں اولاداں نو نمازی بنا شہنشاہ سانو سارے آنو جہنم دی اگ کولو آزاد فرما مولا کریم جنت الفردوس دا وارث بنا مولا کریم جنت الفردوس دا وارث بنا شہنشاہ عقیدہ توحید رکھن والے جو دنیا تو ٹر گئے اللہ انہاں دیاں قبراں روشن فرما جنت الفردوس اندر اعلیٰ مقام عطا فرما اے میرے اللہ اسی منگ دے منگ دے منگ دے منگ دے منگ دے منگ دے تھک سکنے ہاں اللہ تو دیندہ دیندہ نہیں تھک سکدا اللہ پتہ نہیں کیڑی کیڑی دل وچ تیرے بندے تیریاں بندیاں خواہشاں لے کے بیٹھے نے اے میرے اللہ تمام دیاں نے خواہشاں پوریاں فرما العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی حبیب خیر خلقہ محمد وآلہ وصحابہ وأهل بيته وذرياته أجمعين برحمتك يا أرحم الراحمين